ویکھاں، سوہنا ہو گیا۔ ہاں جی، الحمدللہ۔ محلے چ ایویں باندر بن کے پھردا رہنا، وال ودھا کے توں ایویں سکے رس طرح دی بوتھی بنا لئی۔ آہ کٹنگ جا کے دکھائیں اپنے پیو نوں، اوہ جے کوئی اگے پیسے لینے دیندا نہیں۔ اوکے؟ لے میرا پت، جا کے اپنے پیو نوں نا تے اک میرا پیغام وی دے دئیں میرا ویر۔ اوہنوں کہہ دئیں بھئی ماما والا کہندے سی پیسے دے دیو تے تہانوں خدا دا واسطہ جے، میں ایتھے کوئی بڑا سونے دا کم نہیں کرن ڈیا۔ ہیں؟ چل اٹھ میرا پت۔ جاندے میری گل کرائیں فون تے۔ کم کرائی جاندے، پیسے دیندے کوئی نہیں۔ بندہ پچھے اسیں کیہڑا ایتھے لکھ روپیہ شیو دا یا کٹنگ دا منگدے آں۔ جیہنوں ویکھو ادھار، جیہنوں ویکھو ادھار۔ کیہدا فون آئی جاندا یار ایڈی کاہلی؟ اک تے لوکاں نوں ہیٹ اپر پتہ نہیں پہلاں ہی نہیں دلوں ہٹدے۔ اوئے، ایہہ تاں سدھا ہی اوہدا آ گیا فون۔ السلام علیکم جی۔ ہاں جی، سب خیر، سب خیر۔ اج مینوں مل گیا ویزا دبئی دا، اج مینوں مل گیا ویزا دبئی دا۔ فون تے وی تے سن لین دیا کرو، اپنی پئی جاندی۔ تے میں کی کہن ڈیا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ مل گیا ویزا دبئی دا۔ او جی، راتیں میں سوں گیا چھیتی، اوہ تہاڈا ٹیلی فون دا پتہ کوئی نہیں لگا، وجدا رہیا، میں پاسا مار کے سوں گیا۔ نہیں، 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 نہیں۔ خان صاحب، کی کردے او؟ فون اے، باہروں آیا، ملکوں باہر the phone اے۔ اوہ باہروں آیا، میں کی کراں یار، فون باہروں آیا تاں تینوں۔ ہاں جی۔ اوئے، ایہو جیہی کوئی گل نہیں، مینوں اک دو بندیاں نے کہیا ہویا، میں تہاڈے مطابق دا ہی رشتہ ویکھن آنا۔ ہن ویکھو، تسیں اوہ امریکہ دی نیشنلٹی تہاڈے کول اے، ہیں، اور ایہو جیہی عورت دے واسطے رشتے تے سارے ہی دین نوں تیار ہوندے۔ میں کہندا تہاڈے مطابق دا بندہ ہووے، جداں تہاڈے بینک بیلنس آ، گڈیاں اگے پچھے آ، ہے، ایداں دا کوئی منڈا ویکھدے آ نا، اوہدے نال ہی تہاڈا میں کراؤنا۔ ہن میں کاہلی چ غلط معاملہ تے نہیں کراؤنا۔ نالے اوہ میں دسنا سی، اوہ جیہڑی تسیں گھڑی گھلی سی نا، اوہ مینوں مل گئی آ۔ نہیں، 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 چاہیدے ہی نہیں، چاہیدے نہیں، پیسے بہت آ۔ مطلب، تسیں کی منٹ لاؤنا وا، ڈالر گھل دینے، پر میں کہ، مطلب، اکو واری لواں گے نا، مرضی نال چھاپاں بنواواں گا تہاڈے کول، جدوں تہاڈا رشتہ ہو جانا۔ اللہ، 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 نویں؟ نہیں تے پہلے مرسڈیز سیگی۔ اچھا، 2025 ماڈل۔ لو جی، میری دعا وا، انشاءاللہ میری پوری کوشش وی آ کہ میں تہاڈے لئی رشتہ ایہو جیہا لبھ دیواں پاکستانی کہ تہانوں سکھ آ جاوے تہاڈی زندگی چ۔ نہ، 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 منڈا کھنڈا ویکھاں گے آپاں، کوئی ایداں تھوڑی کوئی باندر پھڑ کے تہاڈے پلے بنھ دئیے، ایداں دے بتھیرے آؤندے آ، بہندے آ۔ ہاں جی، اک ادھے دن چ ہی میں دکھاؤنا، میں تے گھلدا تصویر۔ سب خیر، سب خیر۔ چنگا جی، چنگا۔ اج مینوں مل گیا ویزا دبئی دا، اج مینوں مل گیا ویزا دبئی دا۔ خان صاحب، تسیں تاں اوہ گانا نہیں گاؤندے ہوندے، دیساں دا راجا؟ ایہہ کیہڑا نواں پھڑ لیا؟ روندا دیساں دے راجے نوں۔ بیٹے، ویزا لگ گیا۔ کتھے دا لگ گیا؟ امریکہ، امریکہ، ہاں۔ میں مندا ہی نہیں خان صاحب۔ اوہ کیوں؟ اوہ جہاز دی چھت تے بہن ہی نہیں دیندے۔ اوئے منہ بند کر، وچ اسیں بہنا، وچ بہنا، سیٹاں دے بیلٹ بنھ کے۔ لے وچ بہنا۔ تے آہ جدوں پوری بس خالی ہوندی آ، ہاں۔ فیر تہانوں کیوں کہندے ہوندے بھئی چھت تے چڑھ جاؤ؟ او چھڈ دے یار، چھت تے چڑھ جاؤ، گڈیاں لٹنیاں، چھت تے چڑھ جاؤ۔ خان صاحب، اک گل تاں دسو مینوں۔ کی؟ ایہہ پوری برات دے وچوں، ہاں۔ تہانوں سب توں برا بندہ کیہڑا لگدا اے؟ توں برا لگدا۔ میں نہیں لگدا۔ نہ؟ میں نہیں لگدا۔ مینوں قسم زہر لگدا توں مینوں۔ ایہہ ہن دسو۔ اوئے کاکا، اوہ بندہ برا لگدا جیہڑا دولہے نوں موڈھے توں پھڑ کے کہی جاندا، "ٹرے چل، ٹرے چل، ٹرے چل۔" فٹے منہ دی سوچ تے۔ ہاں۔ اوہدے سالے نوں پتہ نہیں بھکھ لگی ہوندی پہلوں۔ ہاں۔ ہیں؟ سب توں پہلے جا کے تمبوآں چ وڑ جاندا۔ ظلم کردا اے۔ ہائے، ہائے۔ تے ایہہ دسو بھئی پوری برات چ سب توں چنگا بندہ کیہڑا لگدا اے؟ جیہڑا آ کے کہندا، "روٹی کھول لئی، آ جا بھائی روٹی کھا لو۔" تے اوہناں دے مگر اک سیانا بندہ ہوندا، اوہ نہیں ویکھیا کدی؟ اوہ کی کہندا؟ جیہڑا کہندا ہوندا، "خان صاحب، تسیں بیٹھے رہو، پہلے بندیاں نوں کھوا لین دیو۔" ہاں، ایہدے وچ نال ہی۔ فٹے منہ۔ آ گئے امریکہ جانا، امریکہ کو مخول نہیں آ۔ امریکہ لگ گئے ویزے۔ او میں نہیں مندا، توں تاں لگ گیا۔ جمن والا نہیں مندا، توں تاں کسے دی وی نہیں مندا۔ خان صاحب، اپنا کم جا کے نا اپنی دکان تے بہیا کرو، ایتھے آ کے نا بیڑا غرق نہ کریا کرو میری دکانداری دا۔ ایہہ جیہڑیاں نائیاں دی دکاناں نا، ہاں۔ ایتھے ہی آ کے بیٹھی دا، ایتھے ہی گلاں کری دیاں۔ آہ میرا کاروبار تہاڈی وجہ توں تباہ ہوندا، تہانوں نہیں پتہ، نال میرے 20 کم آ کرن والے۔ کاروبار توں یاد آ گیا، فون کیہدا سی؟ آہ جیہڑا ہنے آ؟ آہو۔ اوہ اک امریکہ دی عورت اے، بڑی امیر عورت۔ اچھا۔ آ تے اوہ کہندی میں بھئی پاکستان چ ویاہ کراؤنا اے۔ ہیں؟ گڈیاں، نوکر چاکر، بنگلے، تیرے ایڈے ایڈے قد دے کتے، ہاں؟ مطلب رچھ، ہر طرح دا جانور وی، گڈیاں وی، بینک بیلنس۔ آ مینوں اوہنے رشتے دا کہیا بھئی رشتہ لبھو تے راڈو دی گھڑی گھل تی۔ آہ کل مینوں ملی۔ اوئے اوہنوں دسنا سی، اج مینوں مل گیا ویزا امریکہ دا۔ دس دینا سی اوہنوں۔ ایہہ تہاڈے کراؤن والے رشتے نئیں خان صاحب۔ کیوں، کی گل ساڈے ایہہ کوئی بندہ لبھنا اوہدے مطابق دا، کوئی پتہ لگے کہ بھئی کسے لیڈی دے نال پھر رہیا۔ بلے بلے، آہ ڈریس آ دیکھ تاں۔ آہ لگ نئیں رہیا میں؟ ہیں؟ مطلب اوہ تری جاوے، ہاں۔ نال تسی براس پھڑیا ہووے، نال تری جاؤ، کڈے برے لگو؟ کدی میاں بیوی نوں ویکھیا نال باجا چکیا؟ ساڈے براس تے تینوں اعتراض آ، جیہڑا توں ٹرنک چکیا ہوندا، اوہ نئیں تینوں پتہ لگدا۔ بیٹھے منہ تہاڈے۔ ساری جنج ایزی پھردی آ، توں کلا ٹرنک چک کے ٹریا جان ڈیا، توں سانوں گلاں کر رہیا؟ تہاڈے لئی نا میں کوئی 42 چک چوں مائی لبھاں گا جیہڑی چلھا بالے تے نال تسی ایں براس چ پھوک مار کے اوہدی اگ بال دیا کرو۔ بلے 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 جی اوئے ٹرمپ دیا۔ او جا یار، کم کریا کر خان صاحب، جدوں تینوں کم نئیں لبھدا، آ جانا میری دکان دے اتے یار۔ لبھدا؟ کیہنوں لبھدا کم؟ تینوں نئیں لبھدا۔ اوئے اللہ دی رحمت نال بیٹے ڈالر ہوئے راتیں ڈالر۔ کتھے؟ لے، توں ایتھے شیپاں کر 150، 150 دیاں۔ ہو گئے ڈالر؟ ڈالر، اسیں پروگرام تے گئے آں۔ اچھا۔ اوئے ہوئے، تینوں کی دساں؟ ہاں۔ Dollar, pound. ہاں۔ میرا تاں ہتھ مدھیا گیا۔ پاؤنڈ۔ بچے نے کر کے میں ڈالر چکن لگا۔ ایڈا بےغیرت بچہ پتہ نئیں کون سی۔ کی ہویا؟ مینوں لگدا کہ تہاڈا ہی بچہ سی کوئی لگدا۔ توں گل سنا، ساڈی نسل تے نہ پا۔ نسل تے نہ پا، میرا ہتھ مدھ گیا۔ ہائے، توں۔ میں کہیا کوئی گل نئیں، ہتھ مدھ گیا تے خیر آ، ڈالر تے آؤندا اے نا۔ ایہہ خان صاحب، مینوں اک گل دسو۔ ہاں۔ ایہہ تہاڈے والا جیہڑا کم آ، ہاں جی۔ مینوں یاد اے پچھلے ہفتے میں گیا ملتان۔ اچھا۔ میرا اک یار سی، اوہدا ویاہ سی تے تہاڈا ہی پیٹی بھرا سی اوتھے اک بندہ۔ تیرا ٹرنک بھرا کوئی نئیں، توں وی ٹرنک چکدا، تیرا کوئی بھرا نئیں ٹرنک۔ پر تہاڈے کم کرن والا تہاڈا ہی پیٹی بھرا۔ ہاں، ظاہر اوہ تے ہوندا ہی اے وچ۔ اوہدے کول سی بیس وڈا۔ آ، وڈا باجا۔ چنگا بھلا وجاؤن ڈیا، جنج جان ڈئی تے اوہدی آواز بند ہو گئی۔ اچھا۔ ہن بیس اوہنے چکیا تے پہلے اوہدا رنگ پیلا ہویا۔ اوئے۔ فیر اوہدیاں رگاں پھل گئیاں۔ اوئے ہوئے۔ فیر ایہدے ڈیلے اوہدے باہر آ گئے۔ اچھا۔ لوکی اپنے والے لگے، میں کہیا گیا۔ فیر؟ گیا، میں لاگے گیا۔ ہاں۔ تے رنگ ہور پیلا ہوئی جا رہیا، آہ ہو گئے ڈیلے اوہدے۔ اچھا۔ میں جا کے ہلایا، میں کہیا، او بھائی۔ ہاں۔ تے اوہنے بانہہ چھڈائی۔ اوئے۔ میں فیر کہیا، میں کہیا، او بھائی۔ اوئے ہوئے۔ آہ ماری اوہنے کونی میرے منہ تے، کہندا، فٹے منہ۔ ہاں۔ مسیں مسیں ہوا بھری سی میں، توں ساری کڈھا تی۔ فٹے منہ، باجا وی اوہناں بگانے ویچن ڈیا سی۔ تہاڈا ہوا بھری سی۔ اوہی کم آ تہاڈا، لین تاں اکو ہی آ۔ توں ایڈا ایڈا لئی پھردا توں۔ آہ چار تولیے رکھ کے توں زمیندار ہویا آ اپنا۔ چار تولیے۔ ہیں۔ آہ دیکھ، انگریزی اخبار پڑھی دی آ، آہ دیکھ۔ پٹھی پڑھن ڈئے آں۔ ایہہ پٹھی نئیں ہیگی، ایہہ سدھی وی تاں نئیں پڑھنی آؤندی۔ اک ہور گل دسو مینوں خان صاحب۔ کی گل؟ اج مینوں ساریاں گلاں میں نئیں پچھنیاں۔ آہ جیہڑی مجھ ہوندی آ، ہاں۔ ایہہ ساری جنج چھڈ کے تہاڈے مگر کیوں پیندی؟ اوہ سانوں گانا سمجھاؤن آؤندی اے، ساڈے مگر کیوں پینا یار اوہنے؟ اچھا اچھا، میں کجھ ہور سمجھدا ہاں۔ میں سمجھیا خبرے تسی اوہدا کلا پٹ کے لے جاندے۔ کلا پٹ کے لے جاندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راجہ صاحب، بھا جی، کی حال چال نیں؟ ٹھیک ہو؟ بیٹھو۔ راج، تیرے نال کی لینی، روز ہی لئی دی، ایتھے ہی بیٹھا اوہناں توں۔ ہاں، نئیں نئیں، توں تاں امریکہ توں آیا ہونا۔ امریکہ۔ اسیں ایتھے بیٹھے ہوندے آں۔ وی ویہلا دکان تے، اودھر بھاویں چوری ہو جائے، کدی تے دکان تے بہیا کر اپنی۔ ساڈی چوری نئیں ہوندی، چوری اسیں آپ بتھیری کر لئی دی اے۔ بئی راجہ صاحب، اوہ کیہنوں ویہلے نوں بھائی رکھدے جے ہر ٹائم؟ توں کیہڑا درخواستاں لکھدا، ہیں؟ درخواستاں لکھدا۔ ایڈا مینوں ویہلا کہی جانا توں۔ اچھا راجہ صاحب۔ ہاں جی۔ اوہ تہانوں میں کہیا سی کوئی رشتہ ویکھنا میں یار، توں جدوں آؤنا چلھا جیہا کول بھایا ہوندا وا، سپیڈ پھڑ کم چ کوئی۔ میں نا رشتہ اک ویکھیا۔ میرے واسطے، میرے واسطے۔ تیرے واسطے ڈاکٹر ویکھنا، طبیعت ویکھ، صحت ویکھ، اپنی عمر ویکھ۔ تے توں اپنی وگ دیکھ۔ ایویں کسے دے نا چول چول خراب کریں گا۔ خان صاحب۔ جی۔ آہ تہاڈی گھر بیٹھی اے اک بھرجائی ساڈی، اوہدا کی کرنا اے؟ اوہدا کی کرنا، تینوں پتہ، جدوں بندہ نا بہتی ٹائم ہو جاوے نا، اوہ 20-25 سال گزر جان اکو عورت نال، ہاں۔ اوہ وڈا بھرا لگن لگ پیندی اے۔ اچھا اچھا، تاں ایہی۔ آہو، تینوں پتہ بہتی واقف ہو جاندی اے۔ کل بھرجائی کھلوتی سی منیارے دی دکان تے۔ اچھا۔ موڈھے تے پرنا رکھیا سی، میں کہیا تسی کھڑے آ۔ اینی شکل ملدی تہاڈی؟ ہاں۔ اوہ شکل نئیں۔ اچھا راجہ، چھڈ ساریاں گلاں نوں یار۔ دو تن دفعہ آیا، پہلے تے دکان بند سی، میں کہیا پتہ نئیں کوئی مر مر گیا ایہناں چ۔ نئیں، نئیں، نئیں۔ فیر میں کہیا ایہناں چ مردا تے کوئی نئیں جلدی۔ او نئیں بھائی، میں گیا سی لاہور، اک کم سی چھوٹا جیہا۔ اچھا، مینوں ایہہ دس، تیرا کاروبار سیٹ آ؟ باقی تے ماحول دا مینوں پتہ تیرا اگا پچھا۔ شکر اے، شکر اے، تینوں پتہ چنگچی لئے، اوہ کرائے تے دئی دے آ۔ مطلب تینوں جے میں تگڑا رشتہ دکھا دیاں، لامھا تے نئیں دوائیں گا؟ تگڑا کی مطلب، ایڈے ایڈے ڈولے رشتے تے؟ او نئیں، ایڈے ایڈے ڈولے نئیں۔ او تگڑی بہتی عورت نہ نا کرا دئیں، ایہہ نہ ہووے تیجے دن مینوں تھلوں کڈھیں جا کے۔ اگلی گھسونی پھیری جائے۔ او بھائی، تگڑے توں مراد آ، جے تینوں میں امریکہ دی اک لیڈی دا رشتہ دکھاواں، اگے پچھے نوکر چاکر، گڈی، بینک بیلنس، ڈالر، ہل والا بھائی ہووے۔ صدقے جاواں راجہ، ہتھیں دیسی گھیو دی مٹھیائی ہتھاں نال بنا کے تیرے منہ۔ لامھا دوائیں گا نا تے ایہو جیہا منہ ہو کے مریں گا، میں تینوں دساں۔ میری گل سن لے۔ ہیں؟ میرے نال کرا رشتہ۔ ایدھر ہو جا، ایدھر بھج جا۔ خان صاحب، تہاڈے گھر پہلے ہی بڈھی آ، اوہ وچارے نے مینوں بڑے دناں دا رشتے دا کہیا۔ اوہ پہلی والی سائیڈ تے لا۔ نالے آہ چہرے امریکہ والیا، تاندلا نئیں ٹپیا توں کدی۔ ایہنوں دس، ایہنوں دس، ایہنوں دس ویزا کتھے دا لگا؟ نئیں، تسی کتھے کتھے تک وجایا، ذرا دسو ایہنوں۔ اسیں تاں تہانوں کی دسیے یار۔ ایہناں نے نئیں اینا وجایا جنا مجھاں والیاں نے ایہناں نوں وجایا۔ کہ جدوں اسیں دھاراں کڈھدے اودوں باجا وجاؤندے تسی۔ او خان صاحب، اوہ امریکہ دی لیڈی اے، اوہنے کوئی چنگا رشتہ جیہڑا اوہدا بھار چک سکے، اوہنوں پھرا ترا سکے، اگلی کول بینک بیلنس آ۔ ٹھاٹھ-باٹھ والے بندے آں اسیں، لڑائیاں جھگڑے اسیں تھمے آ، جیلاں کٹیاں ساڈے رشتے داراں نے، پیسے دھیلے والے۔ اوہ گل سن لا، تہاڈے چ کوئی لڑائی چ مریا نہیں، حادثے نال موتاں ہوئیاں رب۔ آہ جنے واجیاں والے ہوئے، حادثے نال موت ہوئی کہ مجھ کھلی آ، بھجے گلی اگوں بند، پچھوں ٹکراں، اگوں گلی بند۔ ایتھے رکھ۔ بیڑا ہو گیا جھٹ، دو ٹکراں چ واجیاں والا کہیں۔ دور پھڑے منہ۔ میں کہنا ایہناں نوں پتا جو آ، ساری عمر کھلیاں ہواواں ای سفر کیتے۔ ایہہ بس دے اتے بیٹھے ہوندے آ۔ ہاں۔ دادا ایداں ای مریا بجلی نال۔ کداں؟ ہن تسیں ویکھو کہ بس تے بجلی کداں پے گئی۔ کداں؟ اتے واجا لے کے وڈا انج بیٹھا سی، اوہ سڑک جاندے آ، تاراں نہیں وڈیاں نال، ہاں، اوہ چ پھس گیا۔ کولوں گل بنائی، کولوں گل بنائی ایہنے۔ فرض کرو میں تہاڈا ویاہ کرا دینا۔ ہاں۔ واجا دکھائی کی دیو گے؟ اوہ واجا وی منہ دکھائی میرا مطلب۔ منہ دکھائی۔ توں جو منہوں کڈھیں۔ نہیں۔ گال کڈھاں گا منہوں میں۔ کی؟ منہ دکھائی تسیں لاڑے کولوں 100 لیندے جے، اوہنوں 150 دے دیں گا۔ اوئے جا، کم کر اپنا، جا۔ ایہہ خان صاحب، جدوں تسیں بکھرا کردے او، آپس چ لڑدے کیوں؟ اوئے اوہ ساڈے اوہناں حصیاں توں کی بکواس کرن ڈیا یار؟ میں اٹاں جھڑدیاں دیکھیاں۔ کون لڑدا ایویں بکواس کری جان ڈیا؟ خان صاحب، اوہنے مینوں رشتے دا کہیا ہویا۔ میں کہنا ایہناں چ کوئی سرت والا ہوندا ای نہیں، سب توں کالا ہوندا وا جیہڑا اوہ پیپنی جیہی وجاؤندا۔ ہائے۔ سب توں کالا ہوندا۔ اوئے ہوئے ہوئے۔ اور جدوں بکھرا کردے آ، اوہ جیہڑے جیہڑے نوٹ اوہنوں تھک لا کے گھندا، اوہدی تھک والا نوٹ پوری مارکیٹ چ ای نہیں چلدا بعد چ۔ خان صاحب، تسیں مینوں اک گل دسو نا، آہ جیہڑا تسیں جنج چ پیسے لکاؤندے او، کتھے لکاؤندے او تے کداں لکاؤندے او؟ ہر بندے دی تلاشی ہووے، پیسے نکلے آؤندے آ۔ اچھا۔ اک بندے دی تلاشی ہوندی، اوہدے پیسے نہیں نکلدے۔ کیہدے؟ اوہدے وگ آ سر تے۔ اوہ اینج کر کے پیسے رکھ، اتے وگ رکھ لیندا۔ نہ اگلے نوں وگ نوں ہتھ پاوے، نہ تلاشی ہووے۔ ایہہ تاں تسیں ساڑ ای پھکن دے۔ اچھا، میں تینوں یاد آیا، سچ دس دیواں۔ ہاں۔ بھئی اوہ لیڈی دا نا اک منڈا وی آ اوہدا، اکو ای اولاد آ اوہدی۔ اے منڈا؟ اولاد اے، اکو ای منڈا اوہدا۔ اوہ شادی شدہ عورت اے؟ ہور اوہ رنگ شدہ عورت اے؟ میں تاں سمجھیا کواری آ۔ کوارا میں ای آں تناں چوں، اوہدے چوں، تیرے چوں تے اپنے چوں میں ای آں۔ منڈا۔ توں کوارا نہیں ہیگا، توں کرارا وا۔ خان صاحب، منڈا ویاہ توں بعد ای ہوندا، کدے نہیں سنیا منگنی توں بعد منڈا ہویا ہووے۔ او نہیں نہیں، ایہہ نہیں میں گل ویسے گل کردا۔ ایہہ پتل وجا وجا مت وجی، ایہناں نوں کی ہوش۔ ہاں، ایہہ تے گل صحیح اے۔ ایہہ ویکھ لا، جے توں کہنا تے فیر، نہیں تاں فیر میں کوئی ہور ویکھ لینا رشتہ۔ غریب بندے دے برے دن آؤن، اوہدے بھانڈے کھڑکدے آ۔ ہاں۔ ایہناں دے برے آؤن، ایہناں دا پتل کھڑکدا گھر، واجیاں نال کٹدے اک دوجے نوں۔ توں ٹینشن نہ لے، منڈا اسیں سانبھ لاں گے۔ میں کتا وی سانبھن ڈیا نا۔ او یار، تسیں دوویں خواہشمند ہوئے او اوہدے نال ویاہ کراؤن۔ یار، میں کرنی آ شادی، ایہدی تے پہلوں ہوئی آ۔ اک منٹ، اوہدا ایہہ پتا نہیں بھرجائی دی آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں جی، میں اپنے حمام تے آں۔ ایتھے؟ کدوں؟ ہنے ای؟ ہاں جی، منڈا تے میں ویکھیا۔ اوہ تسیں ہن اگوں آ کے تسیں ویکھ لینا تے بس گل مک جانی۔ میں ہنے لوکیشن سینڈ کر دینا، آ جاؤ۔ نہیں نہیں، 9:30 وجے تک کھلی اے۔ اوکے، اوکے، آ جاؤ۔ کھلی کی گیا؟ فون نہیں کٹیا گیا یار۔ لوکیشن۔ لوکیشن وی۔ نہ توں بال کٹدا، نہ جلدی فون کٹدا۔ لوکیشن۔ لوکیشن وی کہن ڈیا اے۔ اوہ ایتھے ای آؤن ڈئی دکان تے، پاکستانی آ ایتھے۔ او تیری خیر۔ ڈیفنس تے رہن ڈئی سی۔ کی نچن چلے او کتے خان صاحب؟ او چپ کر جا۔ کی ہویا؟ تے اوہ شیشے سامنے کیوں گیا؟ او رشتہ آ رہیا۔ آہ گنڈ نا تھوڑی ہولی ماریا کرو۔ کیوں؟ مڑ کے پھوک نہیں صحیح وجدی، گلا گھٹیا جاندا اے نا۔ بس کر۔ گجریلا لپیٹیا۔ اوئے اوہ ہن لفافہ تے چاہیدا لے لا توں۔ امریکہ جانا، امریکہ۔ بُل چوڑے ہو جاندے۔ امریکہ ہوندا، امریکہ کہندے، بُل بازی پئی جاندی اے۔ ہن اوہ لیڈی آؤندی پئی، تیری گل کرنی کہ تیری کرنی یار، مینوں ایہہ نہیں سمجھ آؤندی۔ آہ دیکھ، تیری بڑی مہربانی۔ ایویں کسے دیاں خوشیاں دا بیڑا چٹ نہیں کریدا۔ توں ہن مہینہ ڈیڑھ کڈھنا، اگوں گرمیاں آؤنیاں، توں سردیاں چ ایداں دا واں تے گرمیاں چ کی توں بیڑا توبہ۔ غرق کریں گا۔ بند کر اپنا، میری گل سن۔ تیری بھرجائی ہو گئی ہن ذرا تھوڑی جیہی اولڈ اے۔ اچھا۔ اسیں تینوں پتا عاشق مزاج لوک آں۔ ہیں؟ ویسے وی گورنمنٹ نے ہن اجازت دتی آ تے دوسرا ویاہ تسیں کر سکدے او۔ بڈھی نوں بھاویں پچھو یا نہ پچھو۔ تسیں تیاری چ او؟ میں تیاری آں۔ تھلوں ٹراؤزر پایا، وردی پائی تھلوں؟ کیہڑی وردی یار؟ اوہنوں دسنا ای نہیں میں واجے والا۔ اوئے، اینی عمر والے نال نہیں کردیاں ویاہ۔ او کنی کو عمر ہو گئی، کنی کو ہو گئی عمر؟ ہن توں صرف رش چاہندا نا تے اوہ پینا وا مرے تے ای۔ اوہ برات بروت والا رش تیرے نصیباں چ نہیں، اوہ ایدھر ایدھر ٹھیکیدار۔ بند کر۔ اوئے، اک منٹ، فون آ گیا۔ آ گئی، آ گئی۔ ہیلو۔ ہاں، ہاں، سڑک، ہاں جی، ہاں جی، ایتھوں ای اگے آؤ، 10ویں 11ویں دکان اپنی۔ ایدھر پانی کھڑا، اوہنوں کہہ پرے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اوکے۔ آ جاؤ۔ اوئے، اوہ آ گئی اوئے، اوہ دس، اوہ باہر کھلوتی جیہدے دکان لاگے۔ میں اوہنوں لے کے آیا۔ اوہ ایتھے آ جاؤگی۔ اوئے، امریکہ دی، اوہنوں کی پتہ ایتھے آ جاؤ، اوہنوں میں لے کے آؤنا۔ یار، کیسی گل اے جیہڑی امریکہ توں پاکستان آ گئی آ، پاکستان چوں 9 نمبر گلی چ نہیں آ سکدی؟ میں کہن ڈیا، میں تاں حیران ہویا۔ اوہ تاں آن کے سدھا پچھے جی، گامے باجے والی دکان کیہڑی؟ نال دی دکان اوہدی اے۔ اوہ سائی دین نہیں آ رہی، ویاہ کراؤن آ رہی آ۔ اوہ ایڈریس دسن ڈیا میں۔ ایڈریس دسن ڈیا۔ اچھا، میری سن گل۔ ہاں۔ اگر اوہ مینوں پسند کرے گی نا، تے وچ کوئی گل نہیں کرنی، کوئی حرکت نہ کریں، تینوں میں دساں۔ تے پسند جے مینوں کر لیا تے فیر؟ اللہ نہ کرے، اللہ نہ کرے ایہہ گل۔ کیوں، کی گل؟ اللہ نہ کرے، کی گل؟ ایداں دی حرکت اوہنوں میں کرن نہیں دینی اے، فریم سدھا میرے تے لگنا، اوہنوں ہیرو منڈا چاہیدا۔ تیری بڑی ماسی دی دھی اے، توں کرن نہیں دینی۔ ماسی۔ او میری گل سن لا۔ ہاں۔ جی welcome, welcome. آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلیں، چلیں، چلیں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ جی۔ ہیلو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلیں، چلیں۔ آ جاؤ، بسم اللہ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ Sit here. Thank you. Sit here. میں چپ کر، اوہ نہیں گی۔ ایہہ سس پچھے ہی آ گئی، کی گل آ؟ سس نہیں، خان صاحب، کی کردے او یار؟ پاگل ہویا ایویں بولی آ۔ امی آ، دوپہر دی روٹی دا کہن آئی اے۔ مینوں تاں لگدا، گل سن، اوہ محلے دی کوئی پڑھی لکھی کڑی اے، لگدا وال کٹاؤن آئی ایدھر۔ او نہیں خان صاحب، نہیں، کی ہو گیا تہانوں؟ کوئی اچھا۔ گل کرو کرن والی۔ تے کاہدا کھلارا اینا پایا، کون اے فیر ایہہ؟ کوئی چاہ شاہ، بوتل، جوس؟ نہیں، نہیں، مہربانی۔ اچھا، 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 اچھا۔ ایہہ لگدا محلے دار ہی آ، اوہ پرلے بھائی دی نا ٹنڈ کراؤن آئی آ۔ ایہہ مینوں تاں لگدا ایہدی پھپھی آ۔ اوئے خان صاحب، میں راجے دے ہاں، اوہ مارنا نا سر چ۔ راجے دے میں پورے خاندان نوں جاننا، منہ متھے لگدے، ایہہ تے ایداں ہنیری آئی قسم۔ مینوں لگدا تسی دوواں نے چھڑے رہ جانا۔ کی ہویا؟ مینوں لگدا میرے وس دا کم نہیں ہے تہاڈے ویاہ کرنا۔ اوئے، ایہہ ہے کون آ؟ ایہہ تاں دس، تعارف تاں کرا، کون آ؟ اوئے، جیہڑی امریکہ توں مینوں فون کرن ڈئی سی رشتے واسطے، ایہہ اوہ آ۔ اوہ آ۔ آیا جی آیا۔ خان صاحب۔ آیا، آیا۔ اوہنوں پسند تے کر لیا۔ اوہ کم آ گیا ساڈی دکان تے۔ نہیں، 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 میری گل سن۔ تسی تاں مینوں، ادھا گھنٹہ ہو گیا، چارجنگ ہے نہیں فون دی، کتھوں آ گیا؟ دکان تے ابا بلاؤن ڈیا میرا۔ نہیں، نہیں۔ کھلو جا ابا، مطلب اگے کدی ابے دے کہن تے گیا؟ ایہہ جی اوہ منڈا، جیہدیاں تہانوں میں تصویراں پرسوں سینڈ کیتیاں سی۔ تے ایہہ نیا خواہشمند ہے خان صاحب نے ساڈے۔ ایہہ تے مینوں ایداں نہیں لگدا کہ غلیچے دی اُن دا منجا بنایا تے بعد چ دھیڑتا۔ ایہہ بڑی اندھیرا جالا جی مائی آ، ایہہ کون اے؟ اوئے اوہی لیڈی آ جیہدے نال رشتے دی گل کیتی، انجلینا ایہدا نام۔ میرے کی؟ انجلینا۔ ایہہ کد نہ کھائی تھی دوائی؟ اوہ دوائی کتھوں آ؟ اوہ ناں ہی ایداں دا دوائی ورگا۔ ایہہ انجلینا تے ایہہ اوہناں دا منڈا جیہڑا تسی گود لینا، تسی کہندے سی نا میں پال لاں گا، ہاں۔ میں تاں بھونکن ڈیا سی، میری گل تے نہ رہیا کر۔ ایہہ بکواس کر رہیا سی۔ زیادتی کر رہیا واں۔ ایہہ منڈے نے کتھوں، نہیں، نہیں، ایہہ حرکت نہیں، کیوں سانوں مرواؤنا ای، اوہدا گھسن تے ویکھ، اوہنے ایتھے مار کے ڈچکوٹ بنا دینا میرے ڈھڈ دا۔ ایہہ بیٹا ہے نا؟ ہاں جی، ہے۔ میں کہیا راجا بھائی۔ ہاں۔ بھائی ہوناں دا ناں کی اے؟ اس بچے دا ناں ہے جی ایڈم۔ ایڈم۔ ہاں۔ انگلش ناں لوکاں دے بھائی۔ بچہ نہ کہہ۔ ہاں۔ اوہدا کہہ۔ ایہہ چاچا جی دا ناں کی اے؟ ایہہ سندا۔ تہانوں دیکھو جی۔ ایہناں دے وچوں میرا دولہا کیہڑا؟ ایہہ چوں تسی پسند کرنا تہاڈا کیہڑا اے؟ ایہہ دوویں خواہشمند نیں۔ ایہہ کہندا کہ میری جائیداد وی ایہدے ناں، میں، ایہہ کہے گی دن آ، میں کہواں گا دن اے، رات اے، رات۔ بہت اچھا بندہ وا۔ ایہہ کہندا میں اوہدی خاطر ہر اوہ کم کراں گا جیہڑا واجے والا نہیں کر سکدا۔ نہیں، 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 کیہڑی جائیداد؟ دکان۔ 12 وردیاں، چھ باجے۔ تہاڈے۔ ہاں، نہیں، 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 نہیں۔ اوہ کہندا کہ بھئی میری کوٹھی وی تہاڈے نام، میرا سارا کجھ تہاڈے نام، تہاڈی جند میرے نام، میری جند تہاڈے نام۔ ایہناں نوں کہو، صرف تسی اپنا آپ میرے نام لاوو، پیسہ سارا سب میں دیاں۔ اوہ تاں اگلی چیز آواز آؤندی آ، کہو نا۔ اچھا، ایہہ دسو بھئی ہنی مون تسی کتھے مناؤنا؟ بیٹا، بیٹا، شرم کرو کچھ۔ توں بیٹا کوئی جا کے نا اچھا جیہا ہوٹل دیکھ، میں تیرے نال فون تے رابطہ کردی آں۔ جاؤ تسی۔ اچھا راجا صاحب، چنگا کیتا ایہنے منڈا بھیجتا۔ کیوں؟ توبہ، توبہ، ماندرا ویکھیا وا بھائی دا؟ ایہو جیہا بندہ مسہری والے کمرے چ انار گھما دیندا، سارے کمرے نوں اگ لا دینی سی۔ راجا، ان میں سے میرے ساتھ کون چلے گا؟ ایہہ وی تیار اے تے ایہہ وی تیار آ، تسی ویکھ لو تہانوں کیہڑا۔ میں چھڈ کے اوہنوں تیار آں جی، جتھے تسی جانا ہوئے گا، رکشے اپنے آ۔ ایہہ چھڈن جاندا جی، جیہنوں وی جاندا نا۔ راجا صاحب۔ ہاں جی۔ جے ایہدے نال میرے نال ویاہ کراؤنا نا، ہاں، تے ایہنوں میرے نال امریکہ رہنا پینا۔ امریکہ رہے گا وی نال میڈم دے؟ ایہنوں پچھ لے، شہر چ رہندی اوتھے، کتے جنگل چ رہندی امریکہ دے۔ تے جے ایہنے تیرے نال ویاہ کراؤنا ہووے، فیر کی شرط اے؟ ایہنے میرے نال ویاہ کراؤنا، ایہنوں 6 مہینے میرے نال شپ تے رہنا پینا، کیونکہ میری سکن دا مسئلہ وا، میں 6 مہینے شپ تے رہنی آں، 6 مہینے جنگل چ رہنی۔ اوہ کہندی جے تسی میرے نال ویاہ کراؤنا تے 6 مہینے شپ تے رہنا، پانی دے اُتے شپ نہیں ہوندا جہاز، اوہدے چ رہنا۔ اوہ باجے چ تاں اینا کو پانی پیندا سی، اینا پانی کی کرنا اوتھے؟ ہاں۔ تیری زندگی سنور جائے گی، کیسا سوگی ورگا منہ آ۔ نہیں، اوہ نا تہاڈے نال شپ تے رہ نہیں سکدا۔ کیوں؟ پتہ کی، اوہنے ویل پھڑ دینا نا، ویل مچھلی دے منہ چ چل جانا۔ ہاں، راجا میرے نال رہے گا تے ویہلا ہی رہے گا۔ میں تہاڈے نال کتے وی نہیں رہ سکدا، سوری۔ کیوں؟ بس۔ میں کیہا راجا۔ مینوں ایہہ لڑکا پسند آ۔ ایہہ لڑکا پسند آ گیا؟ میریاں اکھاں نوں بھا گیا، میرے دل تے چھا گیا۔ اوئے۔ میں چاہندی کہ میں اگلا خواب ایہدے نال دیکھاں۔ اوئے، مینوں لڑکا ہی کہہ تا، مینوں اس گل دی خوشی ہو رہی آ۔ اچھا، گل سن میری، ایہدا صحیح طرح پتہ کر لو، امریکہ چوں مائی آئی آ۔ ایہہ مینوں تے لگدا چیل دا کم کردی، رندا لا کے سارا بورا سر تے لیا ایہنے۔ او نہیں اوئے۔ ہیں؟ ایہہ مائی آ، بھلا کیہڑی؟ ہاں۔ اوہ مائی جھگی والی۔ نالے میں اک گل ہور تہانوں دسدا چلاں۔ ہاں جی۔ تسی کہندے ہونے وی میڈم نے اک اکھ دا شیشہ کیوں نہیں ہیگا؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ میڈم دی اک اکھ نا پتھر دی آ۔ اچھا، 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 جیویں دل پتھر دا ہوندا۔ اینا ویاہ نہ کریں۔ ہاں۔ اگر جدن ایہہ پیار نال انج اتے آ گئی نا، ڈیلا سدھا سنگ چ جانا ساڈے۔ ایہہ پاکستان دی کوئی فیمس شخصیت آ؟ ایہہ خان صاحب نیں۔ جی، جی۔ ککھ وی نہیں جی، چولاں والے ویری، ککھ وی نہیں۔ ایہہ مینوں کاہتوں وحید مراد ورگا لگن ڈیا؟ صدقے جاواں، تے تے رہ گئی۔ خان صاحب، تہاڈا ہو گیا۔ لو جی، ایہہ مبارک ہووے تہانوں۔ اچھا جی۔ ایہہ خان صاحب دا ہو گیا، خان صاحب۔ لو خان صاحب، جوانی۔ تہاڈا ایہناں دا پکا ہو گیا۔ گل سنو، چار شپاں نے بہتر حال۔ شگن دے طور تے موبائل ایہنوں دے دے۔ آ لو جی، ایہہ موبائل، امریکن موبائل تہاڈا ہو گیا۔ پوں، پوں، پوں۔ پھڑ لو، پھڑ لو۔ اوئے میں صدقے جاواں، دو بھرجائیاں والا توں، پوری گلی دے وچ اوہناں نے کہنا دو بڈھیاں سانبھیاں جوان۔ بلے بلے، اکھاں اینیاں اینیاں۔ ناں کی جی تہاڈا؟ دسو۔ دس دے۔ جو مرضی دس دے، جو مرضی دس دے۔ جو مرضی ناں جی ایہدا۔ جو، اوہ نہیں۔ ہاں۔ توں جو مرضی دس دے۔ گاما بینڈ والا جی، گاما بینڈ والا۔ گاما بینڈ والا۔ ہاں جی۔ سا رے گا ما؟ نہیں، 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 نہیں۔ پتہ نہیں سر۔ لوکاں the gold دا کم ہوندا۔ محرم۔ نہیں، نہیں۔ او تسی رنگے گئے جی، تہاڈے نصیب کھل گئے۔ گولڈ دا کم لوکاں دا، چاندی دا، سیٹھ چاندی والا۔ واہ واہ۔ گاما پتل والا۔ اوئے ہوئے۔ ایتھے کوئی کوٹھی توں پسند کر لے، مینوں منڈا پسند۔ لو خان صاحب، مبارک ہووے۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ جوڑی بن گئی، اٹھ کے ہتھ ملا۔ اوہ نہیں، جوڑی بس۔ اوہ نہیں، بس۔ اوہ نہیں۔ واہ واہ۔ سوہنیا، ہاں وے من موہنیا۔ میں صدقے جاواں۔ میں تیری ہو گئی، پیار وچ کھو گئی، میں سب توں سوہنیا، من موہنیا۔ آہا۔